کرتا ہوں۔ واہ، واہ رے واہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پانی دے نیڑے جیہڑا بندہ ہی بیٹھا بھائی، ادب نال۔ گلاس کدے تے رکھے نیں؟ اتنی پیاری نشست، اتنا پیارا اکٹھ، ایہہ محبتاں، رب کعبہ انہاں نوں ساری زندگی سلامت رکھے۔ آمین۔ اور ایہہ ساڈے ادب دا باغ انجے ہار شگفتہ اور شاداب رہوے۔ قاضی صاحب کو پانی دے دو۔ ساڈے دیویا جی۔ دل وچ پیار اور محبتاں قائم دائم رہن۔ اج دی ایہہ شام جیندے نام ہے، اوہ یقیناً اس اعزاز دا مستحق ہے۔ بڑا پیارا عزیز، نفسا نفسی دے عالم وچ اک لجی تے لجدار بیلی، بہت ہی پیارا آدمی۔ حالانکہ دو شئیاں عجیب ہن بھئی، بلوچ وی ہویا تے تھانیدار وی ہویا۔ واہ، واہ، واہ۔ ہن لاجواب ہے۔ ہک لومبڑی، دوئی ہلکی تری رات ہے۔ ایہہ بڑی ذرہ نوازی اس ذات پاک دی۔ دوجی خوشی اج مینوں بڑی ہوئی ہے، انتہائی عظیم شخصیت، میرے پیارے عزیز خان مختار دے دوہڑے سن کے ہاں ٹھریا میرا، الحمدللہ۔ کدی کدی کوئی وچ اضافی گلاں کرے نا تے حیرانگی ہوندی ہے۔ ایہہ تے داویں داویں دے لکھے ہوئے ہن۔ ہن ایہہ جیہڑے بیٹھے ہن، ہاشمی صاحب تشریف فرما ہن، جنہاں دے کول لوگاں سکھیا دوہڑا کیویں لکھیندا ہے۔ ہن ایہدے سامنے جو کوئی آہدا کھلوتا ہووے، اسی فلان کر لویے تے ٹھیک کر لویے۔ لطیف بھائی، ایہہ گلاں چنگیاں نہیں۔ جی ہاں، جی ہاں۔ عجیب و غریب کہانی لگدی ہے۔ سانوں ایہہ بڑا یاد ہے کہ ہک ہور صاحب پئے فرمیندے ہن تقریب دے بارے دے وچ۔ تے میں جدوں کانفرنساں اوہ یاد آندیاں ہن، اوہ وقت یاد آندے ہن، بڑے عجیب و غریب قسم دے۔ خیر، کہ جی، جی، آؤ ملک صاحب۔ صوبہ ساندل بار دا، صوبہ ساندل بار دا، سجناں دی جند جان عارف خان۔ واہ جی واہ۔ خود دکھ ساہندا، سہہ نہ سکدا کہیں دی تنگ گزران عارف خان۔ پیارا سارے جگ نوں لگدا ہے، ایہہ اچھا انسان عارف خان۔ اللہ پاک سلامت رکھے اس دی عزت آن عارف خان۔ واہ جی۔ ٹھیک ہے جی۔ تے جلدی جلدی دو شعر سناواں۔ ہن جتنا کجھ پیش کیتا گیا، اس بعد کے سناویے تے کے بولیے۔ اور بعد ہو گیا، الحمدللہ۔ اج جھلکی دتی ہے میرے بھرا سابقہ، اور ہاں ٹھر گیا۔ کہ میرے نک وچ نتھ ایثار دی، پیریں لجاں دی زنجیر۔ میرے نک وچ نتھ ایثار دی، پیریں لجاں دی زنجیر۔ ڈھئیاں گھٹی وچ خودداریاں، نہیں ڈولیا ظرف ضمیر۔ واہ، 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 واہ جی واہ۔ تے سونے گچ محلاں دے واسیا، ایڈے مٹی دا وی وے۔ او سونے گچ محلاں دے واسیا، جی۔ ایڈے مٹی ول وی ویکھ۔ جس مٹی وچ پروتے رب سوہنے تیرے لیکھ۔ واہ، واہ جی واہ۔ ایہو مٹی انت اے تیرا، ایہو مٹی اے یار اخیر۔ واہ۔ گئیاں گٹی وچ خودداریاں، نہیں ڈولیا ظرف ضمیر۔ تے رہنا ہووے جے گل تے توڑ توڑی، تاں وچ میدان دے گل کریے۔ پائیے ول نہ کدی وی گل دے وچ، جیہڑی ہووے اٹل او گل کریے۔ تے گل دتیاں بچدی گل ہووے، پیش گل لئی اپنا گل کریے۔ تے گل رکھ کے خنجر دے ہیٹھ قاضی، مسئلہ وانگ حسین دے حل۔ حل کریے۔ واہ جی واہ۔ واہ، واہ، واہ۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ کہ شرم غیرت تے حیا نوں لگ گیا ظلمت دا وین۔ واہ۔ شرم غیرت تے حیا نوں لگ گیا ظلمت دا وین۔ خلق دے پیکر ہزاراں کھا گئی ویلے دی ڈین۔ واہ، واہ، واہ۔ اور سر ونجاون دیسیاں دا پہنچی مغرب دی تمیز۔ آئی اگ چاون ہا کڑمی، بن گئی چلھے دی سین۔ واہ، واہ، واہ۔ واہ، واہ، واہ۔ ابو ڈیڈ تے اماں مامے، ہر شے ہو گئی سامے۔ ہاں۔ جی، بسم اللہ۔ میرے انتہائی پیارے بھرا دی فرمائش کہ سڑدیاں توں پچھ سیکا کی اے۔